السلام علیکم ماں جی، جمعہ مبارک۔ آئے ہائے ہائے ہائے، کیا بات! ایہہ اج ٹائمو ٹائم ای گاجراں دے جوس کڈھی پھردے جے، کیہڑیاں خوشیاں چ؟ میں کہیا انرجی پوری کر لئیے، گھٹی پئی آ تاں۔ تے تہاڈی روز انرجی گھٹی رہندی اے۔ روز میری انرجی گھٹ گئی، مینوں 15-20 آنڈے کھوا دیو۔ میری انرجی گھٹ گئی، مینوں بکرے دا گوشت لیا دیو۔ ایہہ انرجی اگے ودھی پئی، ڈاکٹر کہندے گھٹاؤنی آ، تسیں گھٹاؤنی ہور ودھائی جاندے جی۔ ایہدے نال گھٹنی آ۔ گھٹنی آ؟ ایہدے وچ آ ادرک، اچھا، چقندر، گاجر، نمبو، مالٹا، دھنیا، تھوم، سارا کجھ۔ اوئے ادرک نال تے اوہ گلے نوں لگن لگ پیندا اے۔ ایہہ میرا؟ ہاں، کالیاں مرچاں۔ لو جی، اپنا آ گیا ادرک تے ہور کاہدے والا؟ چقندر گاجر والا جوس۔ چقندر والا، گاجر والا جوس انرجی پوری کردا وا تے بندے دی جیہڑی فیٹ فوٹ گھٹا دیندا وا۔ فیٹ گھٹا دیندا؟ آہو۔ لو بئی تسیں وی انرجی ڈرنک بنایا کرو گھرے، باہر دی انرجی ڈرنکاں نہ پیا کرو۔ ایہہ جیہڑی انرجی ڈرنک بناؤ۔ موسم چینج ہو گیا، گاجراں دا جوس بنایا تاں پر۔ اچھا، موسم چینج ہو گیا بئی بےبے the energy down ہو گئی آ تے انرجی ڈرنک بنائی بےبے نے گھرے، دیسی انرجی ڈرنک تاں باہروں۔ گاجراں ودھیاں گھٹیاں پئیاں سی تاں باہروں۔ مالٹے ہفتہ ہو گیا لیاندیاں نوں، چار پئے سی، کھان نوں جی نہیں سی کردا، اوہ وچ پائے نیں تاں باہروں۔ تے جوس پی لا تے ہن توں فریج صاف کر دے تاں باہروں۔ ایہہ کی؟ میں نہیں پیندا، میں اک گھٹ بھریا، تسیں رکھ لو۔ میں نہیں پیندا تہاڈا جوس، مہربانی تہاڈی۔ اوہ ہجے میں چٹا سوٹ پایا، میں ویکھو یار۔ پتر توں ٹراؤزر شرٹ، ہن جمعہ جمعہ پڑھیا گیا، ہن جوس پی لا تے روٹی روٹی ہن نہیں۔ ایہہ جوس صحیح نہیں سیگا۔ میں جوس پیتا، میرے منہ چوں لالاں ڈگن لگ پئیاں، میرے منہ چوں پانی وگن لگ پیا۔ میں نہیں پینا جوس، مینوں ویسے پسند نہیں آیا، ٹیسٹ نہیں اچھا۔ اوہ کی عجیب جیہا نا، ایویں قسمے والا جیہا جوس۔ تسیں آپے پیو تسیں۔ کم کرنا۔ تے فریج دا ایہنے حال اوہ کیتا وا، ایہنوں کہاں پتاشا ادھر آ دے، ادھر آ دے۔ فریج دے وچ کوئی سر دھر نہیں کہ کی بنیا۔ میری گل سنو، نہیں، اک منٹ، میری گل سنو۔ جیہڑا بندہ چیز ورت رہیا ہوندا نا، ٹھیک اے، اوہنوں پتا ہوندا ایہنے چیز کیویں استعمال کرنی۔ دوسرے بندے نوں نہیں چاہیدا اوہنوں روک ٹوک کرو۔ فار ایگزامپل کہ تسیں گڈی چلا رہے او 24 گھنٹے، گھر چ اک گڈی اے لیکن چلا اک بندہ رہیا، اوہنوں نہیں پتا ایہنوں ایہنے کنج سنبھالنا۔ اوہنے اندر اگر 100 شے رکھی، اوہ اوہدا مسئلہ اے، گھر والیاں دا باقیاں دا مسئلہ نہیں اے۔ ہن جدوں فریج نوں کھولنا میں، شیواں کڈھ کے میں دینیاں، رکھنیاں میں، تہاڈا کوئی لنک ای نہیں فریج دے نال، تے فیر میرا مسئلہ اے نا، اوہنوں میں جیویں مرضی رکھاں، جیویں مرضی رکھاں۔ تہانوں ایہہ کہنا نہیں بندا۔ تہانوں چاہیدا فریج چل رہی اے نا، بس چل رہی اے، ٹھیک اے، شیواں خراب نہیں ہو رہیاں نا، بس نہیں ہو رہی۔ تے مینوں بہت جیہڑا نا لیکچر نہ دیا کرو، مینوں ایہہ چیزاں نہیں پسند یار، مطلب میرا نا ایویں دماغ نہ کھایا کرو تسیں۔ جتی چلامی مارنی آ، تینوں نہیں پسند، میں پسند پوری کروا دے۔ کی جتی چلامی مارنی؟ ہر ویلے جتیاں جتیاں نہ مینوں گنایا کرو تسیں، ہاں۔ ٹٹ پینی آ، سیزن آ، سیزن آ، ہاں کردے روزیاں دے وچ وچ کتے منگنی کردا تے روزیاں توں اگلے مہینے ویاہ۔ میں ہاں کر دیاں تے ایہہ کڑی لبھ لین تاں باہروں۔ لو، اج میں اظہارِ محبت، اقرارِ محبت سارا کجھ کر رہیا۔ لبھو تسیں کڑی تاں باہروں۔ جدوں لبھن لگ جائے تاں اوہ کہندے، "ہجے نہیں، ہجے رہن دو، ہجے رہن دو۔" پتا نہیں اوہ کیہڑی جیہڑی نکھٹی ایہدیاں نظراں چ وسدی۔ ہائے، اوہ نظراں چ نہیں وسدی، اوہ تے میرے دل وچ وسدی۔ اوہ کہندا نا، دل وچ وسنا اے سجنا وے، رہنا اے اکھیاں توں دور۔ اوہ دل چ وسدی اے تے اکھاں توں دور رہندی اے۔ رہندی پتا نہیں کتھے۔ ہاسے چ گل پا کے ٹال لئی آ تے سدھی گل میں کرن ڈئی آں بئی فریج دے وچ کوئی سر دھر نہیں گی۔ لو، تہاڈیاں فریجاں صاف کر دینے آں۔ میں پہلے انرجی ڈرنک پی لاں تے فیر تہاڈا بھرا اج صفائیاں کرے گا، صفائیاں نبیڑے لاہ دینے نیں۔ تسیں وی کر لو، روزے آ گئے نیں تے رمضان توں پہلے پہلے گھر دیاں صفائیاں صفوئیاں کر لو۔ دیکھو تہاڈے بھرا نے چمکا چھڈیا، ٹھیک اے؟ ایہہ گلاں نال چمکایا میں، ہتھ نال نہیں چمکایا۔ ولاگ تے صبح دا شروع ای نہیں کیتا، چلو ولاگ شروع کردے آں۔ السلام علیکم، کیسے ہیں آپ سب؟ امید ہے کہ میری بہنیں، میرے بھائی، میرے بھانجے، بھتیجے سب خیریت سے ہوں گے اور اللہ پاک آپ سب کو صحت تندرستی والی لمبی زندگی دے۔ ماہ رمضان آنے والا ہے، سب لوگوں نے روزے رکھنے ہیں، روزے کی تیاریاں کیسی جا رہی ہیں آپ لوگوں نے کمنٹ سیکشن میں ضرور بتانا ہے۔ اگر آپ لوگوں نے ابھی تک چینل کو سبسکرائب نہیں کیا، جلدی تک چینل کو سبسکرائب کر لیں تاکہ ہم لوگ جلدی سے اپنا 100K reach کر سکیں۔ ہمارا 100K کا ہے، 100K جلدی سے ریچ کرنا ہے آپ لوگوں نے۔ ابھی تو ہم لوگ 30K reach کیا ہے اور آپ لوگوں کی محبت سے، پیار سے، دعاؤں سے جو ہے نا 100K reach کرنا ہے۔ چلیں ولاگ شروع کرتے ہیں۔ 1 hour later. پرے ہو جاؤ، پرے ہو جاؤ، پرے ہو جاؤ۔ او بےبے کی یار توں ماں پائی اے، جیہڑی تسیں انرجی ڈرنک پیائی نا اج۔ اوئے ہوئے ہوئے ہوئے، بابا جی، ایہہ انرجی ڈرنک نہ بنایا جے۔ لوکاں the energy drink دے نال انرجی آؤندی اے، ایس انرجی ڈرنک نال انرجی گھٹدی اے۔ ایہہ انرجی ڈرنک پی کے تے واش روم دے چکر ای نہیں مکدے۔ پتر، تاہیوں تاں میں تینوں کہنی آں بئی ایہو جیہی چیز کھایا پیا کرو جیہڑا بندے دی اندروں بھائی، ایویں the energy drink نا، ایہہ تسیں نہ پیا جے۔ جے انرجی ڈرنک پینی آ تے خاص طور تے رات نوں تے نہ پیا جے، دنے دنے پیا جے بابا جی، جیہڑا نا تہانوں چکر لاؤن دی تہاڈے چ ہمت ہووے۔ ہن کوئی انرجی والی شے بناؤ، کوئی پٹ پٹ بھنو، کوئی ککڑاں ککڑاں دے انرجی آوے۔ میری تے انرجی ڈاؤن ہو گئی اے بھائی۔ ہاں، انرجی بہت زیادہ ڈاؤن ہو گئی اے۔ ڈاؤن نہیں ہوئی۔ ایہہ ہن چرب جیہڑا چڑھیا پیا نا، ایداں دی ڈرنک۔ استغفر، چرب نہیں ہے، میں فیر اے سلم فٹ آں۔ میں چلا رننگ تے، تے جلدی نال کوئی اچھی جیہی اج شے پکاؤ، کوئی پٹ شٹ پکاؤ، جے پئے آ تے پٹ شٹ بھنو، کوئی ککڑ دے، کوئی بکرے دا۔ اونٹ آنٹ حلال کر لو۔ ہاں جی، لو جی، آپاں ایتھے کرن لگے اج دا ولاگ اینڈ۔ بےبے ہن پتہ نہیں کی پکا رہی، ویسے پکا کی رہی، سانوں دس تے دیو، اس توں پہلے اسی ولاگ اینڈ کریے، ولاگ بہت لما ہو گیا۔ شلجم تے مٹر۔ کر لو گھیو نوں بھانڈا۔ انرجی ڈاؤن ہوئی پئی، ٹماٹراں نال شلجم انرجی ودھدی اے؟ کوئی گوشت گوشت پکاؤ، اللہ والیو۔ ایداں ہی ہونا وا، کدے گاجراں، کدے مولیاں، کدے گونگلو، کدے کریلے۔ اللہ والیو سوہنیو، کوئی گوشت گوشت پکاؤ، ٹھیک اے۔ گوشت پکاواں گے جدوں روزہ رکھاں گے۔ لو جی بھراؤ، ہن روزے دے وچ رہ گیا اک دن، ٹھیک اے۔ روزہ لیٹ توں لیٹ ہی ہوندا جا رہیا۔ تہاڈا بھرا چلا رننگ دے اتے، ٹھیک اے۔ تے ایتھے آپاں اج دا ولاگ اینڈ۔ امید اے تہانوں ویڈیو اچھی لگی، ویڈیو اچھی لگی، ویڈیو لائک، شیئر، کمنٹ، چینل سبسکرائب کرنا۔ تے ملدے آں کل صبح فیر اک نویں ولاگ دے نال۔ اللہ دے حوالے۔